الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم وقال النبي صلى الله عليه وآله وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے سارے جگ دی دھرتی ایک پاسے میرا عرب مہانا ایک پاسے محبوب خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے وضحا دیاں چمکاں ایک پاسے چہرے دیاں دمکاں ایک پاسے چہرے دیاں دمکاں ایک پاسے دلیل سیاہی واللیل سیاہی ایک پاسے زلفاں دا سجانا ایک پاسے محبوب ربانا ایک پاسے محبوب ربانا ایک پاسے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دے واسطے انگنت بے شمار بے حساب درود و سلام امام الرسل امام الانبیاء پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے شیخ صاحب دی آمد تو پہلے میں تانوں تھوڑا جہا جگانا چاہنا تاکہ تواڈے دل دے اندر شوق اور ذوق پیدا ہوئے میرے تقریر دی اندر جڑے چند منٹ نے جدوں بھی پاک پیغمبر علیہ السلام دا نام آئے ذرا بلند آواز دے نال درود پاک پڑھیا کرو اللہ پاک نے درود پاک دے اندر بڑی برکت رکھی ہے انسان دیاں پریشانیاں مصیبتاں اللہ پاک درود پاک پڑھن دی وجہ تو ختم کر دیندے نے میں قرآن پاک دے وچوں ایک آیت مبارکہ دا مختصر جہا حصہ تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے اور نال ایک حدیث پاک تواڈے سامنے بیان کیتی ہے اللہ رب العالمین دے پاک پیغمبر علیہ السلام دے اوپر اللہ دا قرآن نازل ہویا ہے اللہ پاک نے اس مقام اندر فرمایا اے دنیا جہان دے لوگو میرا پاک پیغمبر علیہ السلام دنیا دے وچوں اعلیٰ ترین انسان نے دنیا دے اندر اللہ دے نبی جیسی کوئی ہستی نہیں اللہ دے نبی جیسا کسے نو اللہ پاک نے مقام عطا نہیں فرمایا اور اللہ رب العالمین دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اونی دیر تک کوئی بندہ مومن نہیں ہو سکتا جنی دیر تک سچے طریقے دنال میرے نال محبت نہیں پا لیندہ
لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اور آئیے اللہ دا قرآن سماعت فرمائیے، اللہ پاک نے اپنی پاک کتاب دے اندر تذکرہ کچھ اس طرح فرمایا۔ سپارہ نمبر 10 سے سورت دا نام سورہ توبہ ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اوپر اللہ دا قرآن نازل ہویا ہے۔ اللہ رب العالمین نے اس آیت مبارکہ دا انداز بڑے ہی پیارے انداز دے نال اللہ پاک نے مخاطب دا سیگا استعمال کیتا ہے۔ اللہ فرماندے نے کل ان کان آباؤکم و ابناؤکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين۔ ذرا اللہ دے قرآن تے غور کرنا، اس تائی چک دے اندر رہن والے، اردا گرد تو آن والے، خود پر تو آن والے، انتی دے اندر آن والے میرے نوجوان بزرگ میرا بھائی ذرا گل تے غور کردا جانا، اللہ دے قرآن تے غور کردا جا۔ اللہ پاک اس بات دا اعلان فرماندے نے کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و عشیرتکم۔ اس ایت مبارکہ نو ایت مبہلہ بھی کیا جاندہ ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو کیا گیا، اے میرے پاک پیغمبر جی اپنے اہل خانہ نو بھی لے کے آئیے نا، اپنی ازواج مطہرات نو بھی لے کے آئیے۔ اللہ اکبر کبیرہ کس واسطے لے کے آنا ہے نا، اللہ دے نبی دے نال محبت دا اظہار کرنا ہے، ایت مبالہ ہے۔ آئیے اللہ دا قرآن ایک اور مقام تو سماعت فرمائیے۔ میں تو آڈے سامنے موضوع پہ بیان کرداں، اپنے نبی دے نال محبت کیجئے، اللہ دے نبی دے نال پیار کیجئے، اللہ دے نبی دے آنکھیں لگیے، اللہ دے نبی دے حکم عدولی نہ کریے، کیونکہ اللہ دا قرآن اس بات تے اعلان فرماندہ ہے۔ اللہ رب العالمین اس پاک کتاب دے اندر اعلان فرماندے نے وَمَا آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا۔ وہ جیڑی چیز توانوں تواڈا نبی دے دے، ساڈا نبی کون ہے؟ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈے نبی نے۔ اگر سانوں کسے کام کرن دا حکم دے دین پھر سانوں مننا پینا ہے، اپنی گردن چکانی پینی ہے، پھر آنکھیں لگنا پینا، جی میں حافظ صاحب فرما رہے سن۔ حافظ صاحب نے ایت مبارکہ ذکر کیتی ہے فَاتَّبِعُونِي یحببکم اللہ۔ اللہ دی محبت میرے پاک پیغمبر دی اتباع دے اندر ہے، اللہ دے نبی دے آنکھیں لگن دے اندر۔ اگر بندہ میرے پاک پیغمبر دے نال محبت دا اظہار کرنا چاہتا ہے پھر نبی دے آنکھیں لگنا پے گا، نبی پاک دی فرما برداری کرنی پے گی، پھر نبی پاک دا آنکھیں لگنا ہے۔ اللہ پاک نے فرمایا وَمَا آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا۔ اللہ دا نبی جتوں توانوں روک دے رک جانا جے، رک جانا جے، رک جانا جے۔ لیکن آج دے ماحول دے اندر لمحہ فکریہ
मेरे वास्ते भी तुहाडे सब वास्ते भी लम्हा फिक्रिया है। की लम्हा फिक्रिया है? जेड़ा कम मेरे पाक पैगंबर ने करन दा हुक्म दिता है असीं करदे नहीं, जिथों अल्लाह दे नबी ने रोकिया है रोकदे नहीं। अल्लाह अल्लाह अल्लाह, फिर मेरी ते तेरी मुहब्बत कामल नहीं कामल है। आइए मैं तुहाडे सामने हदीस पाक रखना चाहना। हजरत उमर बिन खत्ताब रज़ी अल्लाह ताला अन्हो, कह दो रज़ी अल्लाह ताला अन्हो, अल्लाह दे नबी मेरे पाक पैगंबर दे मुराद बन के आने वाले जनाबे उमर, हज़रत उमर रज़ी अल्लाह ताला अन्हो मेरे पाक पैगंबर दे नाल सफ़र पे करदे ने। सफ़र करदियां मेरे नबी ने पूछया, उमर तेनों मेरे नाल किन्नी को मुहब्बत है, तेनों मेरे नाल किन्ना को प्यार है? हज़रत उमर फरमांदे ने, सोहणियो अपनी जान तो इलावा हर चीज़ मैं तुहाडे वास्ते कुर्बान करने वास्ते तैयार। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, उमर तेरा हाले ईमान मुकम्मल नहीं, तेरा ईमान कामल नहीं। अल्लाह दे नबी ने जदों इन्नी गल कीती है ते हज़रत उमर तड़प उठदे ने, फरमांदे ने, सोहणियो केड़ी कमी आ गई है मेरे ईमान दी, केड़ी कमी आ गई है मेरे ईमान दे अंदर? हज़रत मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, जिन्नी देर तक अपनी जान नालों भी वध के मेरे नाल मुहब्बत नहीं करेगा तेरा ईमान मुकम्मल नहीं हो सकता। हज़रत उमर ने फौरी तौर पर ऐलान फरमा दिता है, अल्लाह दे नबी जी अपनी जान नालों भी वध के मैं तुहाडे नाल मुहब्बत करदा, तुहाडे नाल प्यार करदा। फिदा का अबी व उम्मी, फिदा का अबी व उम्मी। अल्लाह रब्बुल आलमीन दे पाक पैगंबर ने जिन्हों इन्ना लफ्ज़ सुने आए, फरमाया अल आना अकमल अल ईमान, ए उमर हुन तेरा ईमान मुकम्मल हो गया है, ए उमर हुन तू वाकई मुसलमान बन गया है। एक कौन उमर बन के, कौन हज़रत उमर ने जिन्ना वास्ते अल्लाह दे नबी ने दुआ की थी है, अल्लाहुम्मा इज़्ज़ल इस्लाम बि उमर बिन खत्ताब। अल्लाह अगर इस्लाम नो इज्जत च मिलनी है हज़रत उमर दे ईमान दे नाल मिलनी है। ए ओ उमर ने जिन्ना दे बारे मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, अल आना अकमल अल ईमान, ए है मुहब्बत दा तकाजा। मेरे पाक पैगंबर ने लफ्ज़ बोले है, मेरे नबी दे सहाबा ने मन के दसिया है। आओ एक होर हदीस तुहाडे सामने पेश करके अपनी बात नूं अगे लैके जाना चाहना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे उपर अल्लाह दा कुरान नाज़िल होया है। इशा तो बाद दा वक्त अल्लाह दा कुरान सूरा अहज़ाब है। अल्लाह फरमांदे ने, या अय्युहन नबिय्यु कुल्ली अज़वाजिका व बनातिका व निसाइल मुमिनीना युदनीना अलैहिन्ना मिन जलाबिबिहिन्न ज़ालिका अदना अन युअरफ़ना फला युज़ैन व काना अल्लाहु गफ़ूरर रहीम। इशा तो बाद आयत मुबारक नाज़िल हुई है, लेकिन ख्वाहिश हज़रत उमर फ़ारूक रज़ी अल्लाह ताला अन्हु दिए कि अल्लाह दे नबी जी मेरा दिल करता उम्महातुल मुमिनीन मोमना दियां मावां वास्ते ऐलान पर्दा कर दियो। अल्लाह पाक ने फरमाया, हज़रत नबी अगर हज़रत उमर के दिल के अंदर ख्वाहिश है मैं कुरान बना के नाज़िल कर देना। इशा तो बाद नाज़िल हुई ऐत मुबारक, सारी रात सहाबियात ने अपने पर्दे का इंतज़ाम किया, फजर की नमाज बा पर्दा हो के मस्जिद नबवी के अंदर अदा की थी है। ये है मुहब्बत, ये है प्यार अल्लाह के नबी दे नाल। जुबान दे नाल ते असी कहंदे रहने आ मुहब्बत रसूल पे जान भी कुर्बान है, लेकिन जदों काम करन दी वारी आउंदी फिर असी ढिले क्यों पै जाने आ, फिर परेशान क्यों हो जाने आ। अल्लाह रब्बुल आलमीन दे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह
صلی اللہ علیہ وسلم دے اوپر اللہ دا قرآن نازل ہے۔ آئیے ایک ہو رہتے مبارکہ میں تواڈے سامنے پیش کردہ جاواں۔ سورت دا نام سورہ حجرات 26واں سپارہ ہے۔ اللہ رب العالمین نے اس نا آیات مبارکہ دے اندر اعلان فرمایا، یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ اللہ پاک کی اعلان فرماندے نے، اے ایمان والیو لا تقدمو، میرے نبی تو اگے نہ ودیا جے، میرے نبی دی حکم عدولی نہ کرے آجے، بین یدی اللہ ورسولہ، اللہ تے اللہ دے رسول دی نا فرمانی نہ کرے آجے، واتقوا اللہ، اللہ دے کولوں ڈر جاؤ، ان اللہ سمیع علیم۔ بے شک اللہ سنن والا بھی ہے، جانن والا بھی ہے۔ آئیے دوسری آیت مبارکہ اللہ پاک نے اعلان فرما دیتا ہے، یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ تیسری آیت مبارکہ اس سورت دی اللہ فرماندے نے، ان الذین یغضون اصواتہم ان الذین یغضون اصواتہم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ ان تین آیتاں دے اندر اللہ پاک نے منو اور توانوں اپنی زندگی گزارن دا اصول دس دیتا ہے۔ اللہ پاک نے ان تین آیتاں دے اندر ایک ایسا دستور میرے تے تواڈے سامنے رکھ دیتا ہے۔ کیوں اللہ پاک دستور نہ رکھ دے؟ کیوں اللہ پاک زندگی گزارن دا طریقہ نہ دس دے؟ اللہ پاک نے اسے قرآن پاک دے اندر اعلان فرما دیتا ہے، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ البتہ تحقیق تواڈے واسطے آئیڈیل ہستی اسا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بنا دیتا ہے۔ میرے تے تیرے واسطے آئیڈیل میرے پاک پیغمبر دی ذات ہے۔ اللہ پاک نے اپنے پاک نبی دے سامنے میرے پاک پیغمبر دے دستور دے مطابق زندگی گزارن دا طریقہ دسے آئے۔ اللہ پاک فرماندے نے، یا ایھا الذین آمنوا، اے ایمان والیو لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اللہ تے اللہ دے نبی دی نام فرمانی نہ کرے جے۔ ماشاءاللہ، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ حضرت مولانا نعیم الرحمن صاحب شیخ پوری الحمدللہ تشریف لے آئے نے۔ آجو شیخ، میں پھر اجازت شیخ آجو، اوپر آجو، ادھر آجو، آجو آجو۔ ماشاءاللہ ہی ساڑھے معزز مہمان تشریف لے آئے نے، تو میں اپنی بات نو انشاءاللہ ٹھیک 3 منٹ دے اندر سمیٹ دینا۔ انہاں 3 آیتاں دا ترجمہ کر کے میں اپنی بات نو ختم کر دینا۔ اللہ رب العالمین نے اعلان فرما دیتا ہے، یا ایھا الذین آمنوا
لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون۔ اے لوگو، اے ایمان والیو، لا ترفعوا اصواتکم، اپنی آوازانو نبی پاک دے سامنے بلند نہ کرو، ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض، ایسے معاملات نہ کر بیا جے، ایسی گفتگو نہ کر پیا جے، ان تحبط اعمالکم، اللہ تاڑے سارے اعمالانو ضائع کر دے، وانتم لا تشعرون، اور تسی اس حالت دے اندر ہوو کہ توانو کوئی شعور ہی نہ ہوئے، تسی بے خبری دے اندر عمال بھی نیک کر دے رہو، لیکن کوئی ایسا کام کر بیٹھے اللہ تواڈے عمالانو تباہ کر کے رکھ دے وے۔ اللہ اکبر کبیرہ۔ ذرا انہاں دو آیتاں غور نہ دوبارہ سن لو، انہاں دو آیتاں دے اندر اللہ پاک نے کنہاں نو مخاطب کیتا ہے؟ پہلی آیت مبارکہ دا جملہ آغاز ہے یا ایہا الذین آمنوا، دوسری آیت مبارکہ دا انتخاب، دوسری آیت مبارکہ دا آغاز یا ایہا الذین آمنوا۔ اللہ پاک نو گویا کہ پتہ سی کہ ایمان والے نہ تے اللہ دے نبی دی حکم عدولی کرنگے، نہ اللہ دی نافرمانی کرنگے۔ اللہ پاک نو گویا علم سی کہ ایمان والے نبی پاک دے سامنے اپنی آوازاں نو پست کر لینگے، آہستہ آواز دے نال گفتگو کرنگے، اچھے انداز دے نال گفتگو کرنگے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک نے اعلان فرما دیتا ہے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم۔ اللہ فرماندے نے بے شک وہ لوگ جڑے نبی پاک دے سامنے اپنی آوازاں نو پست کر لیندے نے، اللہ پاک نے انہاں دے دلاں دے اندر تقوی نازل کر دیتا ہے، یا اللہ پاک انہاں دے اندر تقوی نو بنا دیندے نے۔ اللہ پاک فرماندے نے اللہ سونے نے انہاں واسطے مغفرت بھی تیار کیتی ہے اور اجر عظیم بھی تیار کیتا ہے۔ کون لوگ نے؟ پہلے نمبر دے اندر تے میرے پاک پیغمبر دے صحابہ نے جنہاں نے سمعنا و اطعنا کیتا ہے۔ اللہ پاک منو بھی میرے پاک پیغمبر علیہ السلام دے نال سچی محبت کرن دی اللہ توفیق عطا فرمائے، اور تانوں بھی اللہ محبت کرنے دی توفیق عطا فرمائے۔ جو چند جملے میں تواڈے سامنے بیان کیتے نے، سب تو پہلے اللہ پاک منو عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اگر کوئی اچھا جملہ میں کیا ہے وہ اللہ دی توفیق دے نال ہے، اگر کوئی ایسا جملہ میری زبان چوں نکل گیا ہے جڑا اللہ اور میرے پاک پیغمبر دی نافرمانی دے زمرے دے اندر آندا ہے، میں اللہ دے کولو معافی منگدا ہاں۔ اللہ پاک دوبارہ منو ایسا جملہ نہ کہن دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ ہن تواڈے